وعلى آلك وأصحابك يا سيدي يا حبیب اللہ. مل کے پڑھیے الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک وصحابک یا سیدی یا خاتم النبیین. جدوں سایہ آخری ہون جدوں سایہ آخری ہون مدینے دی گلی ہووے جدوں آخری ہون مدینے. مل کے محبت نہ کھو. جدوں سایہ آخری ہون مدینے دی گلی ہووے نبی دی پاک چوکھٹ تے ختم زندگی ہووے نبی دی پاک چوکھٹ تے ختم جدوں سایہ آخری ہون مدینے دی گلی ہووے جدوں سایہ آخری ہون مدینے دی گلی ہووے نبی دی پاک چوکھٹ تے ختم زندگی ہووے. پڑھیے نبی دی پاک چوکھٹ تے ختم زندگی ہووے. کوئی دعا منگدا ہے کوئی دعا منگدا ہے یا الہ العالمین برسر ممبر تیرے نبی دا صدقہ تیرے کولو دعا منگنے نبی دی پاک چوکھٹ تے ختم زندگی ہووے نبی دی پاک چوکھٹ تے ختم نظر جالی تے ٹک جاوے بڑا سرکار دیاں نعتاں نظر جالی تے ٹک جاوے بڑا سونے دیاں نعتاں میں صدقے یا رسول اللہ میں صدقے یا آنکھوں میں صدقے یا رسول اللہ اے مصرع آخری ہووے میں صدقے یا رسول اللہ اے
مصرا خری ہوئے مدینے جدوں سایہ خری ہون مدینے دی گلی ہوئے۔ نہایت ہی واجب الاحترام معزز و محتشم حاضرین و سامعین، عزیز دوستو، بزرگوں، قابل احترام بھائیو، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ اللہ جل شانہ دی حمد و ثنا تو بعد ہدیہ درود لامحدود امام الانبیاء شب اسراد دلہا والی بطحا احمد مجتبی سیدنا محمد مصطفیٰ صلی اللہ تعالی علیہ وسلم دے حضور درود و سلام دا ہدیہ پیش کرنے تو بعد قرآن کریم برہان رشید دے اندروں چند الفاظ تلاوت کیتے خالق کائنات دی پاک بارگاہ چ دعا گو ہاں اللہ کریم ان الفاظاں دے تحت حق بیانی دی توفیق عطا فرمائے، سن سنا کے خالق کائنات توفیق عمل عطا فرمائے۔ عزیزان گرامی، خالق کائنات اللہ وحدہ لا شریک نے قرآن کریم برہان رشید دے اندر ارشاد فرمایا وَإِذَا قِيلَ لَهُمْ آمِنُوا كَمَا آمَنَ النَّاسِ۔ خالق کائنات نے فرمایا میرے محبوب علیہ السلام تے ایمان لے آنا ہے تے اے لوگو انج دا ایمان لے آؤ جویں انہاں لوکاں نے ایمان لے آندا ہے۔ فرمایا وَإِذَا قِيلَ لَهُمْ آمِنُوا كَمَا آمَنَ النَّاسِ، جے میرے یار نو مننا جے ودہا دے چہرے والے واللیل دیاں زلفاں والے مازاغ دے کاجل والے محبوب نو مننا ہے تے پھر انج منو جویں انہاں لوکاں ایمان لے آندا۔ کما آمن الناس، یہ کما آمن الناس قرآن کریم نے کنہ لوگاں نو فرمایا ہے، کنہ لوگاں دا تعارف اللہ نے کروایا۔ یاد رکھنا عزیزان گرامی، جو کما آمن الناس قرآن نے بیان کیتا ہے نا، اے دے تو مراد امام الانبیاء علیہ السلام دے پاک صحابہ نے، امام الانبیاء علیہ السلام دے صحابہ کرام علیہم رضوان دی جماعت ہے۔ یہ کما آمن الناس تو مرادو لوگ نے جنہ ودہا دا چہرہ ویکھیا، واللیل دی ظلف ویکھی، مازاغ دا کاجل تکیا، علم نشرہ دے سینے دی زیارت کیتی، انج کہہ لو جنہ خدا دے پیارے حبیب ودہا دے چہرے والے نبی صلی اللہ علیہ وسلم نو ویکھ کے مصطفیٰ دا کلمہ پڑھے۔ کما آمن الناس تو مرادو لوگ نے۔ تو رب نو امام الانبیاء دے صحابہ دا ایمان اتنا پسند آیا، کیا کہنے محبوب دے صحابہ دے ایمان دے، کیوں انہاں لوگاں نے رسول اللہ علیہ السلام نو عشق مصطفیٰ دے وچ ڈب کے مننے آئے، محبت رسول دے وچ رہ کے مننے آئے۔ تو خالق کائنات اللہ وحدہ لا شریک اس گئے گزرے پرفتن دور دے لوگاں نو اللہ دی ذات رب حکم فرما رہا ہے کہ مینوں بھی ایمان پسند او دا یہ جن نے صدیق اکبر دی طرح من لیا، جن نے فاروق اعظم دی طرح منیا، جن نے عثمان غنی دی طرح منیا، جن نے مولا علی دی طرح منیا۔ فرمایا جڑا صدیق و فاروق عثمان و علی دی طرح مننے، طلحہ زبیر انس بن مالک بلال پاک دی طرح جڑا مننے، میرے یار نو جویں انس بن مالک نے مننے آئے، میرے یار نو جویں سیدنا بلال حبشی نے مننے آئے، جڑا میرے حبیب نو انج مننے گا اللہ فرماندا ہے مینوں او دے ایمان دی نورانیت دے وچ محبت رسول دی چاشنی نظر آئے گی تو میں او دا ایمان قبول کراں گا۔ کیوں فرمایا وَإِذَا قِيلَ لَهُمْ آمِنُوا كَمَا آمَنَ النَّاسِ، بس میرے محبوب نو مننا جے تے انج منو جویں انہاں لوکاں ایمان لے آندا۔ یا اللہ جی ایویں مننا گے تے ملے گا کی؟
خالق کائنات اللہ وحدہ لا شریک نے فرمایا فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَقَدِ اهْتَدَوْا۔ اللہ فرماتا ہے بس میرے محبوب تے انج ایمان لے آؤ جویں محبوب دے صحابہ نے ایمان لے آندا ہے۔ فَإِنْ آمَنُوا بِمِثْلِ، انہاں لوکاں دے ایمان دی طرح، انہاں لوکاں دے ایمان دی مثل ایمان لے آؤ۔ اس تو بھی مراد کی ہے امام الانبیاء دے صحابہ، صحابہ دا ایمان ہے اس تو مراد۔ تو اللہ فرماتا ہے انج ایمان لے آؤ جویں حضور دے صحابہ نے ایمان لے آندا ہے۔ بولو حضور دے صحابہ نے جویں امام الانبیاء دے غلامہ ایمان لے آندا ہے، فرمائے انج ایمان لے آؤ۔ یا اللہ ملے گا کی؟ اللہ فرماتا ہے فقد اہتدوا، میں رب ہو کے اعلان کرنا وا، فرمایا تانوں ہدایت دا رستہ عطا فرما دے۔ پتہ چلیا جڑا حبیب خدا امام الانبیاء نو انج مننے جویں سیدنا صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ نے مننے ہیں، جویں سیدنا عمر ابن خطاب نے مننے ہیں، جڑا انج مننے جویں حضرت عمر ابن خطاب رضی اللہ تعالیٰ عنہ تو بعد سیدنا عثمان غنی ذی النورین نے مننے ہیں، جویں حضرت مولا علی حیدر کرار شیر خدا نے مننے ہیں، جڑا انج مننے گا اللہ فرماتا ہے میں انہوں ہدایت دا رستہ عطا فرماواں۔ آؤ ذرا صحابہ نے کیویں مننے ہیں، پڑھ کے ویکھو کتب۔ امام الانبیاء علیہ السلام آپ نے سوم وصال رکھنا شروع کیتا، ایسے روزے رکھنے آقا علیہ السلام نے شروع کیتے۔ نہ امام الانبیاء علیہ السلام نے سحری ٹائم کچھ کھانا، نہ افطاری ٹائم بظاہر کچھ کھانا۔ امام الانبیاء علیہ السلام دے صحابہ نو ادائے مصطفیٰ پسند آئی، کیونکہ امام الانبیاء دے صحابہ ہر لمحہ رب دے یار ختم نبوت دے تاجدار دیاں اداواں نو ہی اپناؤندے رہندے سن، ہر ویلے حبیب خدا دیاں اداواں نو اپناؤندے رہندے سن۔ ادھر امام الانبیاء علیہ السلام دے صحابہ نے تکیا، اے ودوہا دے چہرے والا، واللیل دیاں زلفاں والا، مازاغ دے کاجل والا، تیرے تے میرے آقا امام الانبیاء علیہ السلام دی ذات کریمہ، میرے مسلمان بھائیو امام الانبیاء کریم آقا علیہ السلام سوم وصال ایسے روزے رکھے۔ حدیث پاک دی اندر ہوندا ہے امام الانبیاء کریم آقا نے نہ سحری ٹائم کچھ بظاہر کھانا، نہ افطاری ٹائم کچھ کھانا ہے۔ اللہ اکبر اللہ۔ ادھر صحابہ اکرام رضوان نے ویکھیا مازاغ دے کاجل والے نبی دی اس مقدس ادا نو، کیونکہ صحابہ اکرام رضوان دا ایمان ہے اداواں محبوب دیاں ویکھ کے، اداواں محبوب دیاں ویکھ کے تمام صحابہ کرام رضوان بیک زبانے ہی بول دے سن۔ آؤ دی ترجمانی انج کر لئیے دی ترجمانی تاکہ سانو بھی محبوب دیاں دعواں نال پیار ہوئے۔ اللہ اکبر اللہ۔ ادھر جدوں ویکھے سوم وصال رکھ دیاں ان صحابہ بھی ادا اپنانی شروع کی تھی، کیوں نہ اپنا دے، بڑی دل نشین ہے ان کی ادائیں، بڑی دل نشین ہے ان کی۔ بات یاد رکھیا جڑا فرماندا ہے انج منو جویں انہاں لوکاں منیا ہے۔ انہاں کیویں منیا ہے؟ محبوب کریم امام الانبیاء نے مدینے دے تاجدار نے ایسے روزے رکھنے شروع کیتے، نہ سحری ٹائم کچھ کھایا وے، نہ افطاری ٹائم کچھ تناول کیتا ہے۔ صحابہ نے دیکھیا مدینے دے تاجدار دی ادا پسند آئی، اے ودوہا دے چہرے والے نبی دی ادا پسند آئی ہے، تے محبوب خدا امام الانبیاء دے پیچھے پیچھے صحابہ چل پے نے۔ ہن انجی روزے صحابہ رکھنے شروع کیتے، اے صدیق و فاروق عثمان علی انج روزے کیوں پہ رکھ دے ہو؟ آکھیا چپ کر جا، بڑی دل نشین ہے ان کی ادائیں، بڑی دل نشین ہے ان کی۔ ہاں پڑھو، بڑی دل
نشیں ہیں ان کی ادائیں اداؤں پہ مرنے کو جی چاہتا ہے اداؤں پہ مرنے قربان جاواں مدینے دیا تاجدارا تیریاں مقدس اداماں تو ادھر صحابہ کرام رضوان فرمایا چپ کر جا تینوں نہیں پتا اے مدینے دا تاجدار ختم نبوت دا بادشاہ بن کے آیا یہ میرا نبی ختم نبوت دا بادشاہ بن کے آیا وے اسی یار دیاں داواں نو اپنا رہے ہیں مدینے دے تاجدار دیاں اداواں نو پہ اپنانے ہیں اس واسطے سحری ٹائم کچھ نہیں کھاندے افطاری ٹائم کچھ نہیں کھاندے صدیق و فاروق عثمان و علی یہ کیوں انج کر دے ہو کہ بڑی دل نشیں ہے ان کی ادائیں بڑی دل نشیں اداؤں پہ مرنے کو جی چاہتا ہے اداؤں پہ مرنے کچھ دن پہنے امام الانبیاء دے غلاموں ادھر سرکار دے غلام بڑے بڑے جسامت قدامت والے مسجد نبوی دیاں دیواراں نال ہاتھ لا لا کے ہاتھ دیواراں نو یعنی سہارا بنا کے چل دے آ رہے نے ادھر امام الانبیاء نے فرمایا اے میرے غلاموں کی ہویا جے اللہ اکبر اللہ صحابہ کرام رضوان عرض کر دے نے اے مذاق دے کاجل والیا خدا دی خدائی دے لاڑیا ودوہا دے چہرے والیا سونیا تیرے پیچھے پیچھے پے اونے اے مدینے دیا تاجداراں جویں روزے تسی رکھ دے ہو ان جی اسی روزے رکھنے پہ ہیں امام الانبیاء علیہ السلام نے فرمایا ایوکم مثلی دسو میرے غلاموں کون ہے تواڈے وچوں میری مثال دسو کون ہے میرے جیا سارے صحابہ چپ کر رہے بولو سارے صحابہ آنکھوں نا ذرا سارے صحابی تمام صحابہ غلامان مصطفیٰ خاموش ہو گئے حضور نے فرمایا ایوکم مثلی حدیث میں بخاؤنا نہ ہوئے ذمہ دار فرمایا ایوکم مثلی اے میرے صحابہ تو اڈے جو کون ہے میرے جیا کون ہے میری مثل سارے صحابی خاموش ہو گئے اے صحابہ بولے کیوں نہیں فرمایا چپ کر جا اسی تے حضور دے غلام اے نبی تے او نبی ہے جدا نبیاں دے وچ ثانی کوئی نہیں جدا رسولاں وچ ثانی کوئی نہیں اے او نبی ہے سب سے بالا ہو آلہ سونیا تساں سانو پوچھ دیو کون مثال ہے اسی تے ایک پاسے رہے آدم علیہ السلام تو لے کے عیسیٰ علیہ السلام تک سونیا کوئی نبی رسول بھی تیرے جیا نہیں کوئی نبی رسول بھی تیرا ثانی نہیں سب سے بالا ہو آلہ ہمارا نبی اپنے مولا کا پیارا نبی دونوں عالم کا دولا ہمارا نبی دونوں عالم کا دولا فرمایا ایوکم مثلی ایسے صحابہ دسو کون ہے تواڈے جو میرے جیا تمام صحابہ دی خاموشی چپ رہنا اس بات دی دلیل ہے کہ صحابہ کرام دا ایمان سی بعد از خدا بزرگ تو ہی قصہ مختصر خدا تو بعد ذات ہے تے مدینے دے تاجدار امام الانبیاء دی بولو خدا تو بعد ذات ہے تے امام الانبیاء دی تیرے تے میرے نبی پاک دی ذات ہے اللہ کی فرمایا وَإِذَا قِيلَ لَهُمْ آمِنُوا كَمَا آمَنَ النَّاسِ فرمایا میرے یار نو مننا جے تے انج منو جویں انہاں لوکاں نے ایمان لے آندا ویکھ صحابہ دا ایمان کتنا معتبر ہے کتنا عظیم ایمان ہے صحابہ کرام علیہ رضوان دا رب نو ادا پسند آئی فرمایا میں قرآن دی نص بیان کر دینا وا تاکہ قیامت تک آن والے لوکاں نو پتہ چل جائے
کہ اتو اتو مننا اور شے وے وچوں یار نو مننا اور شے وے اتو اتو تے مدینے دے منافق بھی مندے سن عبداللہ ابن ابی جائے وہ بھی مندے سن فرمایا نا نا عبداللہ ابن ابی جا مننا مینو قبول نہیں جے مینو تے حضرت ابو بکر صدیق جا مننا جڑا یار غار تاجدار صداقت دی طرح مننے اللہ اکبر آؤ عشق مصطفیٰ دے اندر ایک واقعہ پیش کراں حضرات تے انسانہ دی بات ہے نا استون حنانا اللہ اکبر مسجد نبوی شریف امام الانبیاء علیہ السلام آغاز سی اجے ابتدا سی تے رسول کریم علیہ السلام نے نا کھجور دی لکڑی دا ایک تھم استون حنانا جنوں بولیا جاندا رسول اللہ علیہ السلام نے صحابہ نو خطاب کرنا صحابہ نے تشریف فرما ہونا امام الانبیاء نے اپنے میٹھے میٹھے بول حضور نے اللہ دے دین دیاں گلاں نبی کریم علیہ السلام نے اپنی شریعت صحابہ نو دسنی مسائل بیان کرنے تے آقا علیہ السلام نے نا اس کھجور دے تنے دے نال اس کھجور دی لکڑی دے نال حضور نے ٹیک لا لینی سرکار دی نبوت والی کنڈ مبارک جڑی مہر نبوت والی کنڈ مبارک سی نا وہ حضور نے ٹیک لگا لینی آؤ عزیزان گرامی امام الانبیاء کریم آقا علیہ السلام دی مقدس ادا تو قربان جاواں خدا دی خدائی دے بادشاہ نے استون حنانا دے نال ٹیک لاؤنی ادھر صحابہ اکرام رضوان دے نال میرا نبی خطاب فرمان لگ جانا اللہ اکبر وقت گزردا گیا ویلا بیتدا گیا ایک وقت آیا امام الانبیاء دی بارگاہ چرد کیتا گیا اے خدا دی خدائی دے بادشاہ جناب نبی مصطفیٰ صلی اللہ تعالی علیہ وسلم سونیا مدینے دیا تاجدار اگر تسی اجازت دیو تے ممبر بنوا کے مسجد رکھ دے یہ امام الانبیاء علیہ السلام نے فرمایا ہاں تو انہوں اجازت ہے پر حکم نہیں دیندہ اگر حکم دیواں ہر مسجد ممبر رکھنا لازم ہو جاوے گا ہر مسجد ممبر رکھنا لازم ہو جاوے گا فرمایا تو انہوں اجازت ہے لیا کے ممبر شریف رکھ سکتے ہو سونا ممبر امام الانبیاء واسطے بنوایا گیا مدینے دے تاجدار امام الانبیاء جدو جمعہ دا دن آیا امام الانبیاء کریم آقا علیہ السلام اپنے ممبر مبارک تے جلوہ گر ہوئے خدا دی خدائی دا بادشاہ ممبر شریف تے جلوہ گر ہوئے ادھر امام الانبیاء نے خطاب شروع کیتا ہے اللہ اکبر جدو ممبر نبوی تے بیٹھ کے خطاب شروع کیتا ادھر رون دیاں آوازاں آ رہیاں نے رون دیاں آوازاں بڑے درد مندانہ انداز دے نال کوئی رو رہے آوے ہجکیاں لے کے روندا پہ آوے صحابہ عرض کیتی لجپالاں دے سردار اے مدینے دیا تاجدار ودوحا دے چہرے والے سونیا رون دی آواز سننے پر نظر کوئی شے نہیں آندی پئی ادھر رو رہا کوئی جن نے جڑا تواڈے عشق وچ روندا پہ آوے کوئی فرشتہ ہے تو اڈے عشق وچ روندا پہ آوے اللہ اکبر اللہ بلکہ حدیث دی اندر اتھوں تک آوندا ہے انج رون دی آواز آوے جویں اونٹنی دا بچہ گم ہو جاوے اونٹنی او دی جدائی وچ روندی ہے امام الانبیاء علیہ السلام مدینے دے تاجدار نے غور کیتی جدوں غور کیتی ادھر کی لکڑی دا تھم جدائی وچ پیا روندا ہے لکڑی دا تھم روندا پیا ہے جد یاد سونے دی آئی تے لکڑاں رو پئیاں جد یاد سونے دی آئی تے لکڑاں سوکھے لفظ نے سارے عشق رسول جھوم کے آخ دیو جد یاد سونے دی آئی تے لکڑاں نہ لکڑی دا جناب والا منہ ہے نہ لکڑی نو سمجھے نہ لکڑی جناب والا کان تے زبان رکھ دی منہ رکھ دی جسم وجود نہیں رکھ دی پر قربان جاواں جڑی لکڑی دی نسبت امام الانبیاء نال ہو گئی او بھی محبوب دی جدائی وچ روندی پئی ہے جد یاد سونے دی آئی تے لکڑاں
رو پئیاں تے لکڑاں رو پئیاں جد یاد مہی دی آئی تے لکڑاں۔ امام الانبیاء علیہ السلام آپ ممبر شریف تو اترے اور حضور نبی کریم امام الانبیاء نے جا کے نا انج کر کے اپنے سینے دے نال او ستون حنانہ نو اپنے سینے نال لایا، صدقے جاواں خدا دی خدائی دے بادشاہ دی لجپالی۔ اللہ اکبر۔ حضور نے نا ستون حنانہ نو اپنے سینے نال لایا۔ روایت دے اندر آوندا ہے سینہ مصطفیٰ دے نال جدو ستون حنانہ لگا نا، او لکڑی او کھجور دا تھم، او کھجور دی سکی لکڑ جدو ودوہا دے چہرے والے نے اپنے سینے نال لائی، وہ مصطفیٰ دیاں داواں صلی اللہ علیہ وسلم حضور نے سینے نال لایا، لکڑی نو قرار آ گیا، لکڑی نو سکون آ گیا، لکڑی نو قرار آ گیا۔ فرمایا کیوں رونیاں؟ کہا ودوہا دے چہرے والیا، واللیل دیاں زلفاں والیا، ہون تک میرے نال پشتی انور لا کے سونے صحابہ نو خطاب کر دے رہے ہو، پر مدینے دیا تاجدارا منبر بن گیا، تسی جلوہ گر ہو گئے ہو، اے ودوہا دے چہرے والیا، واللیل دیاں زلفاں والیا، اس واسطے جدائی وچ رو رہے ہیں، جدائی دے اندر رونا پیا وا، اینی بھی جدائی سونیا تیری برداشت نہیں، سونے اینی بھی جدائی برداشت نہیں، کس واسطے تو ہے میرا چین تے قرار سونیا، تو ہے میرا چین۔ پڑھ لو کچھ نہیں ہو چلے آکھو تو ہے میرا چین تے لکڑی دا تھم مدینے دے تاجدار دے عشق دے وچ جھوم کے آندا پیا، تو اے میرا چین تے قرار سونیا، سونیا مدینے دیا تاجدارا کیوں نہ روواں، لا الہ الا اللہ محمد الرسول اللہ، تو اے میرا چین تے قرار، تو اے ساڈا چین تے قرار سونیا، تیرے نال وسدی بہار سونیا، تیرے نال وسدی بہار سونیا۔ حضور نے سینہ مبارک دے نال لایا، روایت دے اندر آندا ہے کہ او ستون حنانہ لکڑی دا پلر، لکڑی دا تھم، سکی لکڑ، جدو خدا دی خدائی دے بادشاہ دے علم نشرا دے سینے نہ لگی، سکون مل گیا۔ اس طریقے دے نال ہجکیاں بند ہویاں، رونا بند ہویا، جس طرح بچے نو پیار کیتا جاوے بچہ ہجکیاں لے لے کے رونا بند کردا ہے۔ آؤ عزیزان گرامی، امام الانبیاء کریم آقا علیہ السلام نے اس لکڑی دے نال پیار کیتا۔ میں پوچھنا چاہنا وا او لکڑی نو علم کیویں آیا؟ اس لکڑی کول کیڑی پی ایچ ڈی دی ڈگری ہے؟ انہوں پتہ لگ گیا رسول اللہ علیہ السلام منبر تے جلوہ گر ہو گئے نے، جو بھی پاگل جانور نے جڑے آندے نے معاذ اللہ، نبی کریم امام الانبیاء نو پتہ کوئی نہیں معاذ اللہ، امام الانبیاء جانتے کچھ نہیں۔ میں کیا نبیان دے سلطان دی ذات تے بڑی ورا الورا ہے، جڑی شے دی نسبت پاک رسول نہ لو جاوے اللہ دا سینہ روشن فرما دیندا ہے۔ او لکڑی نو اینا علم آ گیا کہ لکڑی رسول اللہ دی جدائی برداشت نہ کر سکی۔ بخاری اور مشکات دے اندر روایت ہے، لکڑی رسول اللہ دی جدائی برداشت نہ کر سکی، لکڑی رو پئی امام الانبیاء دے ہجر وچ عشق مصطفیٰ دے اندر۔ تو عزیزان گرامی سرکار جدو لکڑی چپ کی تھی نا، اگے روایت امام الانبیاء علیہ السلام نے فرمایا کہ میں جے تو چاہویں تے تینوں اوتھے لا دیواں جتھوں تو آیا سے، جے تو چاہویں تینوں اوتھے پہنچا دیتا جاوے جتھوں تو آیا سے۔ یا سرکار نے فرمایا جے تو چاہویں تے میں تینوں جنت دے وچ اگا دیواں،
تو ہرا ہوے تیرے شاخاں پھٹن تو ہرا ہو جاویں اور تینوں پھل لگے تے میری امت دے ولی آ کے تیرا پھل کھان. سرکار نے فرمایا جویں تو چاہویں. آخر روایت دے اندر آندا ہے رسول اللہ علیہ السلام دے قدماں مبارکاں نو پسند کیتا. سرکار دے قدمین شریفین دے اندر جتھے حضور بیٹھ کے خطبہ ارشاد فرماندے سن نا، آقا علیہ السلام دے قدماں مبارکاں دے وچ جگہ کھودی گئی، اس مقام تے اس ستون حنانہ نو دفن کیتا گیا تے پھر مکمل طور تے چپ ہو گیا. حضور نبی کریم علیہ السلام دی محبت اور سچا ایمان ہوے بندے دے وچ تے انسان تے ایک پاسے رہے، رب کعبہ دی قسم لکڑاں بھی مصطفیٰ جان رحمت نال محبت کرن والی ہے. لکڑیاں نے استون حنانہ نے پیار کیتا ہے. اور روایت دے اندر آندا ہے اللہ فرماتا ہے انج منو جویں میرے نبی دے صحابہ نے منیا. بولو انج منو جویں میرے نبی دے، بولو تے صحیح، انج منو جویں میرے نبی دے صحابہ نے منیا ہے. یہ نہیں کہ اندروں ہور ہوے تے باہروں ہور ہوے. اللہ حضرت امام اہل سنت کشتہ عشق رسول تاں ہی سبق دے دیتا. مدینہ پاک دیاں گلیاں وچ پھردیاں ہویاں فرمایا اے میرے نبی دے غلاموں ایک ہی گل یاد رکھے آجے، گلی گلی کوچا کوچا ہوکا دے آجے، مومن وہ ہے جو ان کی عزت پہ مرے دل سے. مومن وہ ہے جو ان کی عزت پہ مرے. قرآن دا ترجمہ میرے امام نے کیتا، غیرت مند امام، سنیاں دا امام، عاشقاں دا سلطان بولیا فرمایا مومن وہ ہے جو ان کی عزت پہ مرے دل سے. تعظیم بھی کرتا ہے منکر تو کرے دل سے. اتوں تو نہیں، وگرنہ یہ نمازاں منہ تے ماریاں جانیاں نے، انہاں روزیاں دا کوئی مل نہیں. یاد رکھو مسجداں دے وچ آنا جانا کوئی قابل قبول نہیں جے خدا دے یار نال سچا پیار نہ ہوئے. فرمایا انج منو وَإِذَا قِيلَ لَهُمْ آمِنُوا كَمَا آمَنَ النَّاسُ، میرے یار نو انج منو جویں انہاں لوکاں نے منے ہیں. انہاں لوکاں نے، انہاں لوکاں تو مراد کی ہے نبی پاک امام الانبیاء دے پاک صحابہ. صحابہ دا ایمان اللہ دے ہاں معتبر ہے، عظیم ایمان ہے. دیکھو نا کیوں نہ ہوئے جنہ اپنیاں گردناں کٹوائیاں لیکن سی نہیں کیتی، جنہ زخم لوائے سی نہیں کیتی، جنہ اپنیاں اولاداں قربان کیتیاں پیچھے نہیں ہٹے، جنہ اپنا مال گھر بار ہر شے مصطفیٰ دے قدمہ تو قربان کر کے پھر بھی آکھے ہے مدینے دیا تاجدارا کچھ نہیں چاہیے دا تیرے ہوندیاں سانو ستے ہی خیران نہیں. سونیا تو ہمیں تے سب کچھ ہے. صحابہ کرام نے رضوان دا ایمان کتنا عظیم ایمان ہے. آؤ بخاری شریف دے اندر حدیث پاک عروہ بن مسعود اجے کلمہ نہیں حضور دا پڑھیا، اجے صحابی حضور دے بنے. بولو تے صحیح، صحابی حضور دے بنے، اجے صحابی نہیں بنے. لیکن جدو صحابی مصطفیٰ بن گئے نا تو پھر آقا علیہ السلام نے فرمایا عروہ تیرا چہرہ حضرت عیسیٰ علیہ السلام دی مثل ہے. تیرا چہرہ اللہ دے نبی حضرت عیسیٰ علیہ السلام دیا ہے. اجے صحابی نہیں بنے، اجے کفر دیاں زنجیراں نہیں ٹوٹیاں. عروہ بن مسعود کافراں نے نا اپنا نمائندہ بنایا، پگ بن سمجھ کے وڈا چودھری بنا کے انہوں ٹوریا عروہ بن مسعود نو. کہن لگے کہ جا کے نا تو تعداد ویخ مسلمانہ دی کنی کو ہے، اسلحہ ویخ ہونا کل کنہ کو ہے، فوج ویخ ہونا دی کی ہے. یہ سارے حالات دا جائزہ لے کے ذرا دس تاکہ انہاں نہ لڑنا آسان ہو جائے گا. انہاں نہ لڑنا نہایت آسان انج ہوئے گا کہ جا کے انہاں نو چیک کر ویخ. عروہ بن مسعود گئے، اللہ اکبر، امام الانبیاء علیہ السلام تشریف فرمان ہے. صحابہ اکرام نے رضوان بیٹھے نے. عروہ بن مسعود نے جا کے جدو گل شروع کی تھی نا، آغاز کیتا، اجے دور ہی سن، انج انگلی اٹھائی
رسول کریم علیہ الصلوۃ والسلام نو انج منو جویں حضور دے سر نہیں، زبان ہلا کے بولو، انج منو جویں حضور دے صحابہ نے مننے ہیں، میں نہیں آتا رب دا قرآن ہے۔ عروہ بن مسعود نے انج انگلی اٹھائی، رسول اللہ دے ایک صحابی صلی اللہ علیہ وسلم بیٹھے نے، صحابی بیٹھے تے اٹھ کے کھڑے ہو گئے، فرمایا عروہ ہاتھ تھلے کر، تینوں پتہ نہیں تو گل کدے نال پیا کرنا ہے جدے سینے تے اللہ نے سارا قرآن نازل فرمایا، جڑا خدا دی خدائی دا بادشاہ بن کے آیا ہے، ہاتھ تھلے کر۔ اے عروہ بن مسعود دا نا او سرکار دے غلام دے نام ایک احسان سی بڑا وڈا کہ انہاں کولوں مکے رہندے نا ایک بندہ مر گیا، قتل ہو گیا، تے قتل ہون دے ناتے نا محلے داری یا کہ قریبی یاری دوستی دی بنا تے نا عروہ بن مسعود نے کہا بھئی انہاں نو کچھ نہ آکھو، میں تہاڈی اے دیت جڑی ہے نا قتل دا بدلہ او میں دینا وا۔ اینے اونٹ نے عروہ بن مسعود نے دے چھڑے، اونٹ جدو دیتے نا یہ گل ختم ہو گئی۔ ہن جدو سرکار دے غلام نے فرمایا نا عروہ ہاتھ تھلے کر، تینوں پتہ نہیں جدے نال گل کرنا پیا سارے رسولاں دا سردار بن کے آئے، یہ سارے نبیاں دا امام ہے، جدے نال گل کر رہے ہیں عروہ بن مسعود ہاتھ تھلے کر۔ عروہ بن مسعود بولے، آکھن لگے یار اپنا او احسان یاد کر، میرا ہاتھ تھلے کراؤن تو پہلا اے تے ویکھ جدو مکے دے اندر تیرے کولو قتل ہو گیا، تیرے قتل دی دیت میں دیتی، بدلہ میں دیتا، اج مینوں آکھنا ہے کہ ہاتھ تھلے کر۔ نبی کریم امام الانبیاء دے صحابی گرجناک آواز نال بولے، آکھیا سن لے عروہ، اوے تیرا احسان اپنی جگہ تے آ، محمد دا ادب اپنی جگہ تے آ، تیرا احسان اپنی جگہ تے آ، امام الانبیاء صلی اللہ علیہ وسلم دا ادب اپنی جگہ تے آ، اسی تے اپنیاں جاناں وی محبوب تو مارن والے آ، اے تے نبی ہووے تو تے ہاتھ تے پیا کرنا وے، ساڈا تے ایمان آ میں تنوار دیواں، میں منوار دیواں، میں تنوار۔ اجے عروہ کلمہ نہیں پڑھیا، ہاتھ تھلے کر لے، تیرا احسان اپنی جگہ تے آ، امام الانبیاء دا ادب اپنی جگہ تے آ، یہ جننے بھی رسول اللہ دے نوکر بیٹھے نے، یہ صحابہ دی جماعت، میں کلا ہی نہیں، عروہ ہر ایک دا یہی جذبہ ہے، سارے دے دل دی کی آواز ہے، میں تنوار دیواں، میں منوار، کوئی زبان چپ نہ رکھو، میں تنوار دیواں، میں تنوار دیواں، میں منوار دیواں، مدینے دے چن تو میں چنوار دیواں، مدینے دے چن تو انج منو جویں انہاں لوکاں منیا ہے، مدینے دے چن تو میں، ویسے آپا دا ایمان آکھیا ہاتھ تھلے کر۔ عروہ تینوں نہیں پتا گل کدے نال پیا کرنا ہے، جڑا خدا دا خاص محبوب بن کے آیا ہے، جنوں رب نے اپنا لاڈلا محبوب بنایا وے۔ عروہ بن مسعود آکھن لگے تیرے کولوں قتل ہویا مکے دے اندر، تیرے قتل دی دیت تیرے رشتہ داراں نہیں دیتی، تیرے بھراواں نہیں دیتی، بلکہ میں دیتی سی، تیرے قتل دا بدلہ میں انہیں اونٹ دیتے سن، اس احسان نو تے یاد رکھ۔ امام الانبیاء دے غلام بولے، فرمایا عروہ تیرا احسان اپنی جگہ تے آ، اسی مصطفیٰ والے اس نتیجے تے پہنچے ہاں، ہر شے تو اچھی محمد عربی دے ادب اور محبت دا نام، ہر شے تو اچھا امام الانبیاء دا ادب ہے، محبت رسول ہر شے تو اچھی چیز ہے، عشق مصطفیٰ دا دیا روشن کرنا اے ہر شے تو اعلی عمل ہے۔ جدو عروہ ابن مسعود نے سنیا تے پھر کی ویکھدے نے عروہ ابن مسعود، جڑی گل بات کرنی سی وہ کیتی تے کی ویکھیا امام الانبیاء علیہ السلام وضو کرن لگے، کہانی قصہ افسانہ نہیں، بخاری شریف چ میں وکھاؤنا وا، کی ویکھیا عروہ ابن مسعود نے، اللہ اکبر،
उरवा इब्न मसूद ने वेख्या अजे कलमा नहीं हजूर दा पढ़िया, जेड़े कलमा पढ़ पढ़ बुढ़े हो गए ने, जे वो भी ये गल्लां ते यकीन ना रखन और इन्हां गल्लां नूं पिछे हटाउण ते फिर अपने ईमान दा इलाज करन। रब ने फरमाया इंज मनो जिवें मुस्तफा दे, बोलो मुस्तफा दे सिहाबा ने मने हैं। व इज़ा क़ील लहुम आमिनू कमा आमनन नास, पहला पारा पढ़ के देखो, फरमाया मेरे यार ते ईमान ले आना जे ते इंज ले आओ जिवें उन्हां लोकां ईमान ले आंदा। वे महबूब दे सिहाबा दे ईमान दी झलक और अल्लाह दे हां इस ईमान दा की मेयार है, की मुकाम है। ये नहीं कि टोके नाल हजामत करा लो ते शलवार गोडियां तक कर लो ते आखो जी बड़ा वड्डा ईमान वाला हूं। नहीं, ईमान मुस्तफा जाने रहमत दी मुहब्बत दा ना ईमान। बुखारी शरीफ के अंदर ला युमिनु अहदुकुम हत्ता अकूना अहब्बा इलैहि मिन वालिदिही व वलदिही वन नासी अजमाइन। अगर ईमान निरिया नमाज़ां पढ़न दा ना होवे, रोजे रखन दा निरा ईमान ना होवे, सिर्फ हज्जां करन दा ना ईमान होवे, रब दी कसम ओ मदीने दे मुनाफिक ते फिर सारे तो बड़े ईमानदार होए। ना ना, याद रख लो, ईमान ना किदा है ला युमिनु अहदुकुम हत्ता अकूना अहब्बा इलैहि मिन वालिदिही व वलदिही वन नासी अजमाइन। इमामुल अंबिया अलैहिस्सलाम ने फरमाया उदों तिकर कोई मोमन नहीं हो सकदा। या रसूल अल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम कदों तक? फरमाया जदों तिकर अपने आप, अपने माल, अपनी औलाद, अपने बीवी बच्चे, अपने रिश्तेदार, कबीला कुनबा अंग साख जितने कायनात ते रिश्ते हैं ने, हत्ता कि जो कुछ कायनात ते अल्लाह ने पैदा किया है ना, हर शय तो वध के मदीने वाले नाल प्यार ना करे उन्नी देर तक कोई मोमन हो सकदा? बोलो उन्नी देर तक कोई मोमन हो सकदा? हर शय तो वध के इमामुल अंबिया नाल प्यार करना इहदा ना ईमान है। एवें ते बाबा नहीं आखदा सी अन्ने वाह मुस्तफा नाल प्यार करया कर। वाह बाबा रिजवी तेरी कब्र ते अल्लाह करोड़ा रहमतां नाज़िल फरमाया अन्ने वाह मुस्तफा नाल प्यार करो। जिन्हें अन्ने वाह मुस्तफा नाल प्यार किया ना, ओदी रब दी कसम अल्लाह ने कब्र भी आबाद कर छड़नी ते हशर भी आबाद कर छड़नी। आओ मैं अर्ज कर रहा, उरवा बिन मसूद ने फिर की तकिया ते की वेख्या जदों आए ना वापस ते काबे दे हरम दे अंदर जिन्ना वेख्या काबा शरीफ, पुछो उन्होंने, अल्लाह सारियां नूं ज़ियारत नसीब फरमाए। काबातुल्ला सेम जड़ा सी ना काबे दा, सारे चौधरी कलगियां वाले जिन्ने काफर सन सारियां नूं इकट्ठियां कर लिया, क्योंकि मुंतजिर सन असा बंदा कलिया पग बन समझ के, वड्डा वडेरा समझ के। चौधरी साडे सारे चौधरियां तो उच्चा सुच्चा चौधरी बन के गया है तो उन्होंने भेजा है, वह मसला भी सुनिए भी की वेख के आया। हाँ भाई सारे इकट्ठे हो गए, ऐलान होया हजरात अहले कुरैश इकट्ठे हो जाओ। उरवा इब्न मसूद वापस आ गए। अजीजा ने गिरामी उरवा इब्न मसूद ने आके जड़ी तकरीर की अज भी बुखारी शरीफ के अंदर मौजूद है। इमामुल अंबिया अलैहिस्सलातु वस्सलाम दे गुलाम उरवा बिन मसूद जे कलमा हजूर दा नहीं पढ़िया, आखन लगे हो मक्के दे काफरो तुसी उन्हां नाल नहीं लड़ सकदे, उन्हां दे नाल लड़न दी हरगज जसारत ना करे आजे। आख्या उरवा दस उन्हां कोल तदाद ज्यादा है? आख्या नहीं नहीं तदाद भी इन्नी ज्यादा नहीं। उरवा दस दे सही फिर उन्हां कोल असला बहुता है? आख्या नहीं नहीं असला भी ज्यादा नहीं। ए दस दे सही उरवा फिर की वेख के आया मैं? आख्या सुनो मक्के दे काफरो, अबू जाल, अबू लाहब, उतबा, शैबा, ये तमाम काफर मक्के दे हरम दे विच मौजूद ने, काबातुल्लाह दे सेम दे अंदर ने। हुण जनाबे उरवा इब्न मसूद अजे कलमा नहीं पढ़िया, वेख किडियां सोहणियां गल्लां कीतियां ने। अल्लाह अकबर अल्लाह। इधर उरवा बिन मसूद आखन लगे सुन लो मक्के दे ओ काफरो, हरगज भुल ना करे अजे उन्हां नाल लड़न दी। ए की वेख के आया मैं? उरवा बिन इब्न मसूद आखन लगे मैं बड़े बड़े बादशाहां दे दरबारां विच गया वां, किसे बादशाह दी रियाया नू इंज अदब कर दिया नहीं वेख्या जिवें मुहम्मद दे गुलाम मुस्तफा दा अदब करदे, जिवें मुस्तफा दे गुलाम अदब करदे ने, जिवें अदब करदे ने। खुदा दे रसूल दियां अदावां वेख के बड़ी दिल नशी है उनकी अदाएं, बड़ी दिल नशी है उनकी अदाएं, अदाओं पे मरने को जी चाहता
ہے عطاؤں پہ مرنے آکھے ابو جال سن لا بولا بتبا شہبہ اے جناب سارے کافرانو کٹھیاں کر کے آکھیا سن لو دس دے صحیح عروہ ساں تینوں بھیجے آوے کی ویکھ کے آیا میں آکھیا بڑے بڑے بادشاہاں دے بویاں تے گیا بڑے بڑے بادشاہاں دیاں بادشاہیاں میں تکیاں نے سفر میں کردا رہیا ہاں کسے بادشاہ دے غلام نو بادشاہ دا ادب انجدا کردیاں نہیں ویکھیا جویں دا خدا دی خدائی دے بادشاہ دے غلام مصطفیٰ دا ادب کردے جویں دا امام الانبیاء دا ادب کردے نے عروہ کی ویکھ کے آیا میں جناب عروہ ابن مسعود بولے آکھیا میں ویکھیا وے انہاں دا مسلماناں دا نبی جدوں وضو کردا ہے مسلمانہ دا نبی جدوں وضو کردا ہے ہاں پھر عروہ کی ہوندا ہے آکھیا مسلمانہ دے نبی دے جڑے وضو والے آزاد دھل دے نے ادھر چہرہ مقدس تے پانی پیندا ہے ادھر کلی مبارک سرکار کر دے نے ادھر ید اللہ والے گورے گورے ہاتھ جدوں امام الانبیاء دے دھل دے نے جناب عروہ ابن مسعود فرما دے نے میں ویکھیا وے او پانی جدوں چہرہ مقدس دے نال لگ کے زمین والے آوندا وے ویکھیا وے نبی دے غلاماں دے ہاتھ اگے آ جاندے نے ہاتھ اگے آ جاندے نے امام الانبیاء دے غلاماں دے ہتھاں دی اوتے پانی لے لیندے نے ہتھاں دے اوتے پانی لے کے کی کردے نے آکھیا سنو جس ویلے انہاں دے نبی اپنے نک مبارک دے اندر پانی رکھ دے نے پھر نک مبارک دے وچوں پانی گردا ہے صحابہ دیاں تلیاں اگے آ جاندیاں نے اساں ویکھیا وے انتا نخاما نخامتن جدوں مسلماناں دا نبی اپنا تھک مبارک گران دا ارادہ کردا وے اے مکے دے او کافرو میں ویکھیا وے صدیق اکبر عمر دیاں تلیاں اگے آ جاندیاں نبی دے یار اپنے ہاتھ اگے کر لیندے نے عروہ کی ویکھے آئی جناب عروہ ابن مسعود آکھن لگے میں ویکھ کے آیا ماں پھر وہ پانی نو تھلے نہیں سٹ دے وہ تھک مبارک نو تھلے نہیں سٹ دے بلکہ کی کر دے نے فَضَلَكَ بِهَا وَجْهَهُ وَجِلْدَهُ نبی دے غلام اپنے ہتھاں تے وضو والا پانی لے کے مستعمل پانی حالانکہ تیرا میرا وضو والا پانی پلیت ہے یہ کون وضو پیا کردا ہے جدیاں دامات اللہ نے قرآن نازل فرمایا ہے جدیاں آدامات رب قرآن نازل کرے او مدینے دا تاجدار وضو کرے ادھر وضو والے پانی لین واسطے اللہ اکبر اللہ صحابہ دیاں انج کر کے تلیاں آ جاندیاں نے اگے تے عارفاں دے سلطان حضرت جناب سلطان العارفین سلطان باہو فرماتے نے مارن ٹبیاں اتے کڈن موتی آپ اپنی واری رحمت دا اے دریا اچھلے تے جتے عاشق لیندے اے تاری مارن ٹپیاں اتے کڈن موتی آپ اپنی واری ہر صحابی دے ہاتھ اگے آ رہے ہیں کی کردے نے ہتھاں دے اوتے پانی لے کے عروہ ابن مسعود کافراں دے سامنے بیان پہ کردے نے کعبے دے حرم کعبے دے سین دے اندر کعبے دے ویڑے دے اندر مکے دیو کافرو تسی لڑن دا منصوبہ پہ کر دیو ہرگز ایسی غلطی نہ کریو انہاں دا نبی وضو کردا ہے وضو والا پانی لیندے نے انہاں دا نبی جدو تھک مبارک زمین تے سٹن دا ارادہ کردا ہے صحابہ دے ہاتھ اگے آ جاندے نے ہتھاں تے تھک مبارک اٹھا لیندے نے پانی جڑا وضو والا انج ہتھاں تے لے لیندے نے تے کردے کی نے اپنے چہریاں تے مل لیندے نے اپنے سینیاں تے مل لیندے نے
اپنے چہریاں تے مل لیندے نے، اپنے سینیاں تے مل لیندے نے۔ آؤ پوری سیاستہ مطالعہ کر کے ویکھو، پورا رب دا قرآن پڑھ کے ویکھو، کتے ایک آیت دے وچ بھی اللہ نے نہیں فرمایا میرا نبی وضو کرے تے پانی زمین تے نہ جان دیو، ہتھاں تے چک کے سینیاں تے چہریاں تے مل لو، نہ امام الانبیاء نے اے فرمایا وے۔ اے کیویں آ اج کوئی بھی مسئلہ پیش آ جاوے لوگ آندے نے وکھاؤ حدیث، وکھاؤ قرآن، وکھاؤ حدیث، وکھاؤ قرآن۔ میں کہنا وا یاد رکھ لو سارے مسئلے کتاباں چ نہیں ہوندے، کچھ مسئلے محبت رسول وچ بھی ہوندے، محبت مصطفیٰ وچ بھی کوئی مسائل ہوندے نے۔ ہن صحابہ نو پوچھو کہ کیڑی کتاب دے اندر ہے کہ کیوں تسی ہتھاں تے پانی لے کے بخاری چ نہ ہوئے میں ذمہ دار زبان کٹا لاں گا نہ ہوئے زبان کٹاں گا نہیں آکھاں گا مصطفیٰ دے عشق وچ ٹبی مار کے تم ہی رسول اللہ دا سچا غلام بن جا۔ صحابہ اللہ فرماتا ہے انج منو جویں مصطفیٰ دے صحابہ نے مننے ہیں، بلند آواز رکھو انج منو جویں نبی پاک دے۔ ہن صحابہ کیویں پہ منتے نے؟ وضو والا پانی ہتھاں تے لے کے چہریاں تے پہ ملدے نے، سینیاں تے پہ ملدے نے۔ اے نبی دے غلاموں صحابہ کی بنیا جے انج کیوں کر دیو؟ آکھیا چپ کر جا، عشق سچا نصیب عاشقاں دا، تے عاشق عشق سرور نال سجدہ آئے سولی چڑھ جانا پیت کھولنا نا ہو تختہ دار منصور نل سج دائیں آکھیا رات سج دیے نال نا تاریاں دے دن سورج دے نور نل سجدہ آئے قسم رب دی ایکی میں شان دساں ہو سارا جگ حضور نال بڑا ذرا سارا جگ حضور نال سجدہ سارا جگ حضور قسم رب دیے کی میں شان دساں سارا جگ حضور نال سجدہ اللہ اکبر۔ عزیزان گرامی اللہ فرماتا ہے وَإِذَا قِيلَ لَهُمْ آمِنُوا كَمَا آمَنَ النَّاسِ، میرے یار نو مننا جے ایمان لے آنا جے تے انج منو جویں انہاں لوکاں نے بولو جویں انہاں لوکاں نے کما آمن الناس 5.5 من دا مولوی ہوئے دے سر تے قرآن رکھ کے پوچھ مرنا ہی 1000 من مٹی تھلے آنا ہی کسے کنبے قبیلے نال نہیں جانا انہاں تڑیاں پالٹیاں جڑا بہتا سکا ہوئے بک بھر کے مٹی دا پہلے پاندا ہے لے بھئی تیرا تے میرا ایتھوں تک سی ہو اگے تون جان تیرا خدا جانے پر اس محبوب نال بے وفائی کر کے نہ جائیں جدو سلیپاں پا کے شاپر پا کے مٹی پا کے واپس مڑنا ہے اس محبوب نے قبر وچے آ جانا ہے اس نبی نے قبر وچے آ جانا ہے ہساں سنے آئے پیا دے وہ دیسی اندر تے ڈاڈیاں یوکھیاں مشکلاں پا اریاں نے ایک کوٹھڑی ملنی رہن خاطر
جدے بوئے تے نہ کوئی باریاں نے کنڈ چک کے سائیاں نے اے پوچھ لینا دس راتاں پچھلیاں کتھے گزاریاں انے محمد بوٹیا جھوٹا ہی جگ سارا تے کملی والے دیاں سچیاں یاریاں نے اس محبوب نال بے وفائی کر کے نہ جائیں جن نے قبر وچ آ کے غلام اپنے دے سر تے چھاں کرنی ہے اپنے غلام دی اس مقام تے بھی اپنے غلام دی مدد فرمانی تو میں عرض کر رہا ہوں جڈا مرضی مولوی ہو دے سر تے قرآن رکھ کے پوچھو کہ دسو کما آمن الناس کی یہ کما آمن الناس تو کی مراد ہے بلا تے سکری جم جائے گی رب دی قسم ایک کوئی آواز آئے گی ایک کما آمن الناس تو مراد جناب ابو بکر صدیق دا ایمان اللہ ظاہر پہ کر اللہ فرما رہا ہے صدیق اکبر دی طرح من عمر فاروق دی طرح من عثمان غنی دی طرح من مولا علی دی طرح میرے یار نو من فرمایا انج منو جویں محبوب دے صحابہ نے ایمان لے آندا ہے انج منو او عزیزان گرامی میں آخر تے عرض کراں فرمایا انج منو جویں محبوب دے صحابہ ایمان لے آندا بخاری شریف دے اندر حدیث پاک بخاری شریف پڑھیے دے وچ شان مصطفیٰ نظر آوندی بخاری شریف دے اندر حضور دی عظمت و شان ہے حضرت اتبان ابن مالک سرکار دے او صحابی نے جنہیں بدر وچ رہ کے مصطفیٰ جان رحمت دے نال مقابلہ کافراں نال کیتا ہے حضور والوں 313 وچ بھی شامل سن نام کی ہے برکت واسطے لو حضرت اتبان ابن مالک حضرت اتبان ابن بولو بولو حضرت اتبان ابن مالک رضی اللہ تعالیٰ عنہ یہ بدری صحابی نے تے مدینے شریف تے باہر پنڈاں دے وچ نا ایک جگہ سی اس مقام تے امام مسجد سن امامت دا رتبہ بڑا اعلیٰ ہے الحمدللہ الحمدللہ ثم الحمدللہ اللہ دا کروڑ ہاں شکر عظیم میں نہ جانے رب کی کچھ اور بنا دیندا پر مولا تیرا لکھاں وار نہیں انگنت وار اللہ تیرا احسان عظیم میں تو منصب وہ عطا فرمایا ہے جڑا نبیاں نو بھی عطا کیتا ہی نبیاں دے غلاماں نو بھی عطا کیتا ہے حضرت ابراہیم علیہ السلام نو بھی اللہ نے خوش ہو کے امامت دا منصب عطا کیتا پڑھو قرآن امامت کمی گیری دا نا نہیں امامت دے معنی نے سرداری کیوں اے منصب پاک رسول دا اے مصلی امام الانبیاء دا اے ممبر امام الانبیاء دا اور اس مصلی اور ممبر دی آبادی واسطے جڑا بندہ کم کردا ہے اللہ تے اللہ دے رسول نو وہی پسند ہوندا ہے اللہ دی نسل نو ڈبن نہیں دیندا اللہ دیاں نسلاں نو تار دیندا ہے جڑا رسول اللہ دے مصلی اور ممبر دے نال وفاداری کرے مصلی اور ممبر دے نال وفاداری کدا نام ہے جڑا مصلی اور ممبر دی نوکری سر انجام دے رہا ہے مصلی اور ممبر دی اپنا تقاضے پورے کر رہا ہے قرآن اور حدیث لوگاں دے دلاں دے وچ نبی پاک صلی اللہ علیہ وسلم دا صدقہ لوگاں دے دلاں دے اندر قرآن و حدیث دا پیغام پہنچا رہا ہے او دے نال گرداری نہیں بلکہ وفاداری کرنے والا اللہ نو بھی پسند آ جاندا ہے رسول اللہ نو بھی پسند عرض کراں حضرت اتبان ابن مالک رضی اللہ تعالیٰ عنہ بخاری شریف دے اندر حدیث پاک آپ اپنی قوم دے امام نے نماز پڑھا دے نے وے صحابہ دا ایمان نماز پڑھا دے نے ایک دن حضور دی بارگاہ چاہے یا سیدی یا رسول اللہ سونے کملی والیا کرم فرماؤ نا میرے گھر تشریف لے آؤ کی آخیا حضور میرے گھر سرکار نے فرمایا اتبان ابن مالک جی آقا فرمایا کیوں آنا ہے عرض کیتی سونا جڑے محلے چ میں نمازاں پڑھانا نا مسجد دے وچ تے میرے گھر تو تے مسجد دے وچکار ایک نیویں گلی آندی نیواں بازار ہے محلہ نیواں ہے نشیبہ علاقہ ہے تے سونے جدو بارش ہو جائے نا تے اوتھے پانی بڑا ہی جمع ہو جاندا ہے تے کملی والیا میں اوتھوں لنگ نہیں پاندا میری اکھاں دی بنائی جڑی ہے نا
وہ صحیح نہیں رہی، اکھاں تو نابینا ہو گیا وا، بدر وچ تواڈے نال رہ کے جنگ کافراں دے مقابلے چ کیتی ہے۔ جناب اتبان ابن مالک عرض کردے نے سونے اکھاں دی بنائی واپس چلی گئی ہے، میں ہن آسان طریقے دے نال مسجد تک جا نہیں سکدا، جدوں موسم تبدیل ہو جاوے بارش برسے سونے نشیبی گلی دے اندر پانی آ جاندا ہے، اے مدینے دے لاڑیا ودوہاں دے چہرے والیا مسجد تک میرا جانا مشکل ہو جاندا ہے، تے کملی والیا پھر مسجد چ نہیں جاندا تے لوکاں نو جماعت بھی نہیں کرا سکدا، اے ودوہاں دے چہرے والیا سونے میرا دل چاہندا ہے مدینے دے لاڑیا تسی میرے غریب خانے تے آؤ، آؤ نہ میرے گھر دے اندر تے کملی والیا میرے گھر کسے جگہ تے 2 رکعتاں نفل پڑھ آؤ۔ سونے جدوں انج دا موسم آئے گا مینوں جماعت دے رہ جان دا دکھ نہیں ہوئے گا، میں اونا جگہ تے نماز پڑھ کے اپنے دل نو سکون پہنچا کے آکھاں گا اللہ تیرا شکر ہے میں اوتھے نماز پیا پڑھنا جتھے تیرے نبی دے مبارک قدم لگے ہوئے نے۔ اس واسطے آیا حضور نے فرمایا چل اتبان جا تو انشاءاللہ اسی آواں۔ حضرت اتبان ابن مالک کہندے نے میں سوچی پہ گیا، میں کہا چلو مہینے تک آؤں گے 8 دن تک آؤں گے سرکار، کوئی کم کاج بھی سرکار نو ہوندے نے، صحابہ کرام نے رضوان نو دین پڑھاونا ہوندا ہے، قرآن دا علم سکھاونا ہوندا ہے، سارے معاملہ وچوں مصروفیت چوں ٹائم کڈ کے آقا ہون گے۔ اتبان ابن مالک کہندے نے رب دی قسم ایڈا کرم ہویا اگلا دن پیا نا تے میرا دروازہ کھٹکیا تے مصطفیٰ دی آن دیاں خوشبوواں پیاں دسن آقا آ گئے، حضور آ گئے نے۔ دروازہ کھٹکیا، میں دروازہ کھولیا، میں کہا ودوہا دے چہرے والے لجپالا ایڈی جلدی کرم کیتا جے، آؤ تشریف لے آؤ۔ سرکار آ گئے تے سرکار جے کھڑے کھڑے ہی نے نبی کریم علیہ السلام نے کھڑیاں کھڑے ہی فرمایا او دس ساڈے اتبان اسی کتھے نماز پڑھیے، کیڑی تھاں تے نماز پڑھونی آ؟ جناب اتبان ابن مالک بخاری شریف دے اندر ہے، اتبان ابن مالک نے ایک طرف اشارہ کیتا سونے ایتھے نماز پڑھ دیو۔ ہن ذرا غور کرو قرآن آندا ہے واتخذوا من مقام ابراہیم مصلی، جتھے خلیل اللہ دے قدم لگن انہوں جائے نماز مصلی بناؤ، اللہ دا قرآن ہے، اور جتھے خلیل اللہ دے قدم لگن او تے جائے مصلی بناؤ اللہ فرماندا ہے، تے جتھے حبیب اللہ دے قدم لگن جتھے ہے خلیل اللہ کو حاجت رسول اللہ کی، او جڑے خلیل اللہ نو وی حاجت رسول اللہ دی ہونی ہے معاشر دے میدان دے اندر، جتھے اس مصطفیٰ جان رحمت دے قدم لگ جان پھر مننا پے گا او جائے مصلی نہیں بلکہ عرش معلی بن جاتا۔ امام الانبیاء علیہ السلام آپ نے 2 رکعتاں نماز ادا کرنی چاہیے۔ اتبان ابن مالک آندے نے سجے کھبے پتہ لگا وہ بھی آ گئے، ایک صاحب بن گئی پیچھے، اساں سرکار پیچھے نماز پڑھی، سرکار کلے نہیں سن آئے، نال اپنے یار غار صدیق اکبر نو لے کے آئے، یار غار صدیق اکبر نو نال لے کے آئے، نماز 2 رکعتاں پڑھ کے رسول اللہ علیہ السلام فارغ ہو کے جدو ٹر گیا نا، اے اتبان ابن مالک یہ تو کی کیتا ہے؟ باقی صحابہ بھی ہیں نے نماز رہ جاندی گھر بھی پڑھ لیندے ہیں مجبوری نال، آکھیا نہیں میرے عشق نے گوارا ہی نہیں کیتا، میں اس واسطے نماز اپنے گھر پڑھائی ہے کہ جدوں میری جماعت رہ جاندی سی نا بارش دی وجہ دے نال میں مسجد چ نہیں سا جا سکدا، جماعت واسطے میں نہیں سا پہنچ سکدا، نشیبی گلی اور اکھاں دی مزوری دی بنا تے نہیں سا جا سکدا، میں اونا جگہ تے اس جگہ تے نماز پڑھنا ہاں جتھے رسول اللہ نے نماز پڑھی ہے، اوتھے نماز پڑھ لینا سا تے میرے دل نو سکون آ جاندا سی، مینوں جماعت دے رہ جان دا غم نہیں سی ہوندا بلکہ میں ناز کرنا سا اے اتبان ابن مالک اج تو اوتھے نماز پیا پڑھنا ہے جتھے رسول خدا دے قدم مبارک لگے۔ فرمایا انج منو جویں مصطفیٰ دے، بولو جویں مصطفیٰ دے فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَقَدِ اهْتَدَوْا، اللہ فرماتا ہے بس انج ایمان لے آؤ میرے محبوب تے جویں اونا لوکاں ایمان لے آندا صحابہ ایمان لے آندا، یا اللہ جے ایویں مننا کے ملے گا کی؟ فرمایا فَقَدِ اهْتَدَوْا، میں رب ہو کے اعلان کرنا وا تانوں ہدایت دا رستہ عطا فرماواں گا۔ پتہ چل گیا ہدایت نمازاں وچ نہیں، صرف نمازاں پڑھن نال ہدایت لبدی تے عبداللہ ابن ابی ساریاں تو وڈا ہدایت اللہ ہوندا جے نمازاں پڑھن دے نال ہدایت ملدی مدینے دے منافق بڑے بڑے ہدایت یافتہ ہوندے۔ ہدایت کدا نہ ہے میرے مسلمان بھائیو بزرگو دوستو، ہدایت نہ ہے نبی پاک امام الانبیاء دی غلامی دا اور حضور نو انج من لین دا نا ہدایت یافتہ ہے جویں مصطفیٰ دے صحابہ نے سرکار نو منیا ہے۔
اللہ کریم رسول خدا علیہ السلام دا ادب نصیب فرمائے، آمین بجاہ النبی الکریم الامین۔